حضور دے نام تے گردنا کٹوے دا وجہ ادنا خبیبہ سیدہ ڈٹھا کیا ہے کلمانی پیا چھوڑے دا فرمایا جتا سینس دی سو جدا سفر مکے ایدے دان دلم منوا چھوڑے سچ موڑے چند ٹوٹ کر ہر گال عجب منوا جتا سینس دی سو جدا سفر مکے ایدے دان دلم منوا چھوڑے سچ موڑے چند ٹوٹے کر ہر گال عجب منوا چھوڑے ریا شرک نہ چھا توحید گئی کائنات کو سب منوا چھوڑے سرکار دے زفر چہرے نے ان دکھا رب منوا چھوڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری خبیبہ حضور دیا کلمہ نے پیا چھوڑے دا فرمایا کوئی نہ چھوڑے سا ہمیں میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے کیوں نہیں چھوڑے دا فرمایا میرے مدنی لجپال دی شان تو واقف جو کہنے دے کیا تیرے آقا دی شان ہے فرمایا جن کونی پہنچنا سوکھا ہے جن کول سدامنا بیگانے پانی زمین چو ہر کوئی کٹ گن دے انگلی تو کٹھاون بیگا سچ چڑھ دے لہوے دے بدی کرد بلاون بیگالے انسان تا کلمہ پڑھ گن دن پتھروں کو پڑھاون بیگالے ادھے ہر سائنس دے تیز پیارے تو سورج